السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، سب خیریت؟ ہاں جی، ملتان جا رہے کم کرن واسطے۔ ولاگ شروع کردے ہاں اللہ دا نام لے کے۔ ملتان اتر گئے آں۔ ملتان بس توں اترے، اتر کے تے ہن ایتھوں لینے آں رکشہ، رکشہ لے کے گھماراں والا چوک، اوتھوں اے پی وی لبھے گی۔ فیصل موور دے اڈے چ اترے آں۔ فیصل موور دے اڈے چ اتر کے تے ہن اسیں جانا، کم دیکھنا اے لودھراں، ہن جانا لودھراں واسطے۔ ایہہ ملتان دا حال دیکھ لو، فیصل موور والیاں دا اڈا۔ ایہہ اوہ آفس سون حلوے والے نیں۔ تے ٹھیک ہے، ہو گیا، اوکے۔ دیکھدے آں اگے، ہن تہانوں دسدے آں۔ اج دا ولاگ جیہڑا دیکھنا لازمی، اک سبسکرائب چاچو اقبال دی I D YouTube دی، اوہ وی چاچو اقبال دے ناں تے یوٹیوب ہے، اوہنوں لازمی سبسکرائب لازمی کرو یار۔ سارے 1000 سبسکرائبر چاہیدا، اک دن چ ہو جانا چاہیدا۔ تے چلو، تسیں ہیلپ کرو سارے۔ وہاڑی چوک سٹیشن ہے ایہہ والا میٹرو دا، وہاڑی چوک۔ ایتھوں میں بہنا، سامنے اوہناں دی لبھ رہیا، اوتھوں ملنی ہے اے پی وی۔ کراس کر کے میں دوسرے پاسے آ گیا۔ دیکھو، اوہ سامنے اے پی وی کھڑیاں نیں، ایتھوں بہنا ہے، ٹھیک ہے نا۔ ملتان ملتان ہے بھائی، ملتان دا ماحول تہانوں دکھا دئیے۔ تسیں کہو ملتان آیا تے ماحول نہیں ہے۔ فیصل موور والیاں دا اڈا سامنے، ایتھوں اتر کے تے بہہ رہیا میں ہن اے پی وی تے۔ نا اندھیرا ہو گیا تے بڑا ذلیل ہو رہیا، بس نہیں مل رہی جتھے میں جانا اگے۔ بہشتی پل لوکل ہے نا، اوتھوں دی ویگن نہیں مل رہی تے کافی دیر ہو گئی مینوں اڈے چ پھردیاں۔ تے خیر ہووے، دعا کرو اللہ تعالیٰ خیریت رکھے۔ اندھیرا کافی، ملتان جیہڑا انجان علاقہ ہوندا، بندہ اوتھے پریشان تے ہو ہی جاندا۔ تے ہیپی ٹو you کرو۔ لو جی، ہن پہنچ گئے تے اگوں ملیا ساگ، بڑا زبردست قسم چیز ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ایہہ تے پنڈاں دی سوغات ہوندی ہے نا۔ تے بڑے لیٹ ہو گئے آں ملتان پہنچدے پہنچدے۔